ہاں کہ جدوں دن حشر دے سوال ہونگے ایکو بالکل سلو رکھو جدوں دن حشر دے سوال ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے ہاں سبحان اللہ پڑھئے جدوں دن حشر دے سوال ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے اور جنت نو جاوے گی سواری آپ دی جنت نو جاوے گی سواری آپ دی جنت نو جاوے گی سواری آپ دی تے اگے اگے حضرت بلال ہونگے اگے اگے حضرت بلال ہونگے بولو اگے اگے حضرت بلال ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے اس نات دا ہر شعر ہی بڑا حسین ہے میں تے تسی سرکار دی ذات درود شریف پڑھنے ہیں اور کثرت نال پڑھنا چاہیے یقیناً میرے آقا دا فرمان علی شان ہے مفہوم پیش کر رہے ہیں کہ میرے آقا دا فرمان ہے کہ جڑا بندہ میرے تے جڑا میرا غلام میرا امتی میرے تے کثرت دے نال درود پڑھے گا نا جنہ محبت دے نال جنہ کثرت دے نال میری ذات درود پڑھے گا اتنا ہی میرے زیادہ قریب ہو جائے گا تو میں پیش کر رہے ہیں سنیے کہ جڑے صدا پڑھ دے درود نبی تے جڑے صدا پڑھ دے درود نبی تے او جنتاں چ مصطفیٰ دے نال ہونگے او جنتاں چ مصطفیٰ دے نال ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے اور میرے آقا حریص علیکم بشان والے کہ آپ سارے نو پئی ہوئے گی آپ سارے نو پئی ہوئے گی آپ سارے نو پئی ہوئے گی پر مصطفیٰ نو ساڈے خیال ہونگے مصطفیٰ ساڈے خیال ہونگے ہمی ساڈے آمنہ دے لال ہونگے اور سانو بخشوان لئی خدا دے سامنے سانو بخشوان لئی خدا دے سامنے سیداں دے سونے سونے بال ہونگے
سیداں دے سونے سونے بال ہونگے ہمی ساڈے آمنہ